تے اگلے شاعر نوں دعوت دین لگا۔ نروار پیار اچ ہوندے راہندن، ہنے لا نہ چھان دا ول سکھ۔ واہ واہ۔ صدام خان۔ واہ واہ، کیا بات ہے۔ نروار پیار اچ ہوندے راہندن، واہ واہ۔ ہنے لا نہ چھان دا ول سکھ۔ مر گیاں تاں سوکڑے مک ویندن، دکھ جیندیاں ساہن دا ول سکھ۔ جیو۔ کر چن پرواز بلندیاں تے، اتوں ہیٹھاں لہن دا ول سکھ۔ نت سجن نہیں عاطف نال ہوندے، کدی کلیاں راہن دا ول سکھ۔ بہت مہربانی جناب۔ نت سجن نہیں عاطف نال ہوندے، کدی کلیاں راہن دا ول سکھ۔ 100 سال مسلسل واہندا رہ، کھالا بن دریا نہیں سکدا۔ کوئی لالچی بشر زمانے تے کدی سنگت نبھا نہیں سکدا۔ دشمن دے سامنے راٹھ عاطف سر قطعاً جھکا نہیں سکدا۔ کاں جتنی کر پرواز لوے، کدی باز سدا نہیں سکدا۔ واہ واہ، واہ واہ۔ کاں جتنی کر پرواز لوے، کدی باز سدا نہیں سکدا۔ محترم قبلہ پیر سید باون سلطان بخاری صاحب، بہت مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ قبلہ پیر تحسین شاہ صاحب، منگانی شریف۔ وفا دے عاطف قانون اندر نال سیداں دے ونڈ نہیں ہوندے۔ قبلہ جی، وفا دے عاطف قانون اندر نال سیداں دے ونڈ نہیں ہوندے۔ پاک زہرا دا میں آں نوکر، اولاد حیدر نوں کنڈ نہیں ہوندی۔ بہت مہربانی۔ پاک زہرا دا میں آں نوکر، اولاد حیدر نوں کنڈ نہیں ہوندی۔ اپنے پیراں دی شان وچ جناب شبر خان، قدوس خان بلوچ صاحب۔ جے رکھنا شوق فقیری دا، انجے وقت فضول ونجا نہیں۔ جے رکھنا شوق فقیری دا، انجے وقت فضول ونجا نہیں۔ تینوں اصل ٹھکانہ میں دسنا، کسے غیر دا در کھڑکا نہیں۔ ماموں کانجن روڈ کمالیہ لگدا ہے، توں سوچ بھلیکھے پا نہیں۔ پیا غوث دے در تے فیض ونڈیندا ای، ڈھل عاطف جیندیاں لا نہیں۔ بہت مہربانی۔ میں نوکر حضور دے۔ سائیاں دے حکم تے دوبارہ دوہڑا جی۔ ساریاں ہی سائیاں دیاں دعاواں۔ میں نوکر سائیاں دا۔ جے رکھنا شوق فقیری دا، انجے وقت فضول ونجا نہیں۔ تینوں اصل ٹھکانہ میں دسنا، کسے غیر دا در کھڑکا نہیں۔ ماموں کانجن روڈ کمالیہ لگدا ہے، توں سوچ بھلیکھے پا نہیں۔ پیا غوث دے در تے فیض ونڈیندا ای، ڈھل عاطف جیندیاں لا نہیں۔